ਯਾਲਾ ਤਦਾ ਖੈਰ ਮਾ ਦੇਖੀ ਹਾਂਜੀ ਖਬਰ ਵਾਲਾ ਯਾਲਾ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਹਾਂਜੀ ਵਾਲੇਕੁਮ ਅਸਲਾਮ ਯਾਰਾ ਹਾਂਜੀ ਉਹ ਖਬਰ ਮੇਰਾ ਤਾਂ ਪੂਲ ਹੈ ਲੇਗਾ ਮਲਾਮਤ ਮਲਾਮਤ ਕੀਗਮ ਸੂਗ ਮਾ ਵਾਇਆ ਵਾਇਆ ਸਭ ਨਾ ਵਕਤ ਡਿਪਟੇ ਰਿਹਾ ਸਭ ਯਾਰਾ ਮਿਊਜ਼ਿਕ ਮੇਰੇ ਸ਼ਤਰ ਯਾ ਤਾਕਮ ਕੁਰਚੇ ਤੂ ਲੈ ਜਿਦਾ ਕੁਟ ਰਹਾ ਨਾ ਕਿ ਉਹਦਾ ਚਸ਼ਮੀ ਕਾ ਨਾ ਨਜ਼ਮਾ ਉਹ ਪਕੇ ਲਿਕ ਸਟੇਡੀਅਮ ਜੂਟ ਸੀ ਅਬ ਉਹ ਜੇ ਖਾਨ ਗੋਟੇ ਦੇ ਰਾਸ਼ਾ ਹੁਤਾ ਉਦੀਗੀ ਉਹ ਐਮ ਜ਼ਮੀਨ ਦਾ ਮਸ਼ਰਾਨ ਹੋਗਾ ਮਤਲ ਲਿਉ ਯੋ ਦਲੂ ਕੀ ਮਲਕੀ ਦੋ ਉਹ ਬਲੇ ਸਤ ਫਰਾਤੀ ਕਾ ਤੇ ਉਹ ਦੀ ਬੀ ਖੋ ਬੁਨਿਆਦ ਮਸ ਦਫਤਰ ਤਰਵਾਨ ਬਿਆ ਰਾਸ਼ੂ ਜੀਤਾ ਹਲ ਤਬਦਲ ਦਾ ਲੇਕਿਨ ਖਾਨ ਜੀ ਨੂੰ ਉਸ ਰਵਾਨ ਹੈ ਕਰਾ ਜ਼ਰੂਰਤ ਜੀ ਆ ਉਹ ਕਹਿੰਦਾ ਟਿਸੀ ਜੇ ਕਿਲੇ ਸ਼ਬਰ ਜ਼ਰੂਰਤ ਜੀ ਦਾ ਵਾਲਾ ਵਰ ਕਾ ਜਾਰਿਸ਼ ਤੇ ਖੁਦੇ ਪਾਕੂ ਕੀ ਹਾਂ ਅਜਸਤਾ ਦਰਸ਼ਤੀ ਮਸਲਾ ਦਾ ਕਨਾ ਮੁਜ਼ਾਵਲ ਦਾ ਆਵਾਜ਼ ਕਤੋ ਕਾਰੋ ਮੁਜ਼ਾਵਲ ਜ਼ਬ ਜ਼ਬ ਦਫਤਰ ਤਨ ਦਾ ਤਾ ਚਿਸ਼ਮੇ ਮਲੇ ਜੀ ਖਾਨ ਜੀ ਚਿਸ਼ਮੇ ਨਾ ਲਾ ਮਖਵਾ ਖਾਨੇ ਚਰਾ ਜਾਮੀਮ ਦਲੇ ਦਾ ਕੁਮਾਰ ਨੂੰ ਰੱਖ ਲੈਣ ਘਟ ਕਰ ਬੋਦੀ ਜੀ ਚਿਸ਼ਮੇ ਚਮੜਾ ਉਰ ਸ਼ਖਾਨ ਚੋ ਖਟ ਖਬਰ ਕੁਰਾਨ ਹੀ ਰਸ਼ੀ ਹੁਆ ਮਾਵੀ ਕਹਨਾ ਮੈਂ ਸਤਾਜ਼ ਉਪਰ ਪੀਲੀ ਜੋ ਬਟ ਉਜਰਾ ਰਖਾ ਨਾ ਨੂੰ ਸ਼ੁਕਰ ਹੈ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅੱਲਾ ਰੱਖ ਲੈਦਾ ਬਿਲਕੁਲ ਹੀ ਦਰਖ ਲੈਣਾ ਦਾ ਮਾਲ ਵੀ ਜ਼ਰੂਰ ਜ਼ਰੂਰ ਪਾ ਲੈ ਕਿ ਖੈਰ ਜ਼ਬਤ ਆਲੇ 50000 ਰੁਪਏ ਕਰੀ ਦਰ ਦਾ ਖੁਦੇ ਮੁਸਲਮਾਨ 50000 ਪਸ਼ਲਾ ਬੁਲਾ ਗਵਾ ਮਾਲ ਇੰਜੂਸ ਵਾਲਾ ਲਿਓ ਲੱਖ ਰੁਪਏ ਕਰੀ ਰੱਖੇ ਉਸੇ ਵਾਲੇ ਨੂੰ ਵਰ ਨਾ ਕੁਟਿਕ ਤੇ ਖਾਂ ਜੀ ਖੁਦਾ ਲੈ ਮੈਂ ਸੇ ਦਰਖੇ ਗਨਾ ਮਾਲ ਰਸੂਰ ਰੋਜ਼ 60000 ਵਾਲਾ ਜ਼ਾ ਆ ਗਿਆ ਪਹਾੜੇ ਨਾ ਮੁਸਿੰਗ ਪਤਾ ਹੈ ਬਾਰ ਕਮ ਜ਼ਾ ਤਾਨੇ ਪੇ ਜਾਨਮ ਪਮੋ ਕਜੀ ਪਮਾ ਪਤਾ ਪਤਾ ਉਹ ਖਰਮ ਤਾਂ ਕਨੇ ਬੂਦੀ ਇਹ ਹਾਂ ਜੀ ਖਬਰ ਬਟੂੜੇ ਪਰੇ ਦਾ ਦਿਨ ਬਗੁਰਦੂ ਬਸਮਾ ਉਸਾ ਪੈਸੇ ਬਸ ਤਾਤਾ ਵਾਲੇ ਨਾ ਗੁਲਦੀ ਖਤਮੀ ਨਹੀਂ ਕਰਨ ਤੋ ਕੋ ਦੋਨਾ ਪਾਊਡਰੋ ਆਈਸ ਕ੍ਰੀਮ ਚੇ ਤੋ ਗੁਲਦੀ ਖਤਮੀ ਨਹੀਂ ਮੁਕਮਲ ਯਾਰ ਲੁਪਨੀ ਮਰੇਟ ਪੈ ਖਰਸੀ ਕਰਮ ਕਰਾ ਆ ਦੋ ਪਈਓ ਰੇਟ ਖਰਸੇ ਕਰਦਾ ਸਿਸ਼ਵਾ ਉਸਾ ਬਸ ਉਜਦਮ ਦਰ ਦਰ ਖਮਿਸ ਖਬਰ ਹੈ ਰਜ਼ਾ ਦਾ ਹੋ ਗਰੇ ਖਬਰ ਤੱਕ ਨੂੰ ਖੋ ਗਰੇ ਮਾਰੇ ਦੀ ਪਦਰੀ ਰੋਜ਼ ਕੇ ਪੈਸੇ ਰਾਨ ਕੇ 60000 ਰੁਪਏ ਮੁਝ ਬਿਆ ਮੇਰਾ ਸਰ ਆਰਾ ਮਾਲੂ ਕੋ ਗਰੇ ਬਸ ਮਾ ਤਾ ਮਨਜ਼ੂਰ ਹੈ ਬਸ ਠੀਕ ਤਾ ਰਜ਼ਾ ਸਮੜਾ ਦਾ ਪੈਸੇ ਮਾ ਉਹ ਪਦਕ ਅੰਡਰ ਪਲੂ ਦੀ ਨਿਕੜੀ ਦੀ ਪੈਸੇ 60000 ਰੁਪਏ ਦੇ ਵੀਨਮ ਵਾਲੀ ਅੱਛ ਅਟਿਸ ਦੀ ਦੇ ਕੇ ਬੱਕਲ ਰਾਜ਼ੀ ਮਾ ਸਰ ਦੂਮ ਰਵਾ ਕੰਮ ਦੇ ਸ਼ਾਬਾਸ਼ ਦਰ ਰਾਸ਼ਿਸ ਸੜੀ ਨਾ ਮੁਖੀ ਨੂੰ ਸੀ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਉਹ ਅਲੈਕੁਮ ਸਲਾਮ ਵਾਹ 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 ਉਹ ਅਲੈਕੁਮ ਸਲਾਮ ਅਲੈਕ ਦਰ ਤੇ ਸੇ ਜੋੜ ਕਰ ਰਹੇ ਸ਼ੇਖੋ ਤੇ ਜੋੜ ਕਰ ਜੋ ਖੁਨ ਮੈਂ ਦਰ ਦਰਜੀਓ ਕੋ ਨਾ ਨਾ ਕਰ ਨੂੰ ਮਲ ਸਿਕਿਰ ਨੂੰ ਮੈਂ ਪਾਰੀਓ ਯਾਰ ਅਟਿਸ ਦੀ ਦੇ ਕੇ ਮਨ ਨੰਦ ਮਲ ਰਬ ਲਾ ਬਚੇ ਹੋਗੋ ਯੋ ਖਬਰ ਮੋਰ ਅਟਿਸ ਦੀ ਦੇ ਕੇ ਵਾਹ ਜੇ ਦਖਲ ਕੋ ਮਖੀ ਮਮਾ ਤੇ ਸਪਿਨ ਖਾਨ ਵੇ ਹਾਂ ਉਹ ਖਬਰ ਹੋਰਾ ਉਹ ਖਲ ਕੋ ਤਬੇ ਮੜਾ ਵੇ ਰਦਵ ਟਰਨੇ ਕੋ ਕਰਨੇ ਕੋ ਪਰਨੇ ਕੋ ਟੋਲਚੂ ਸਹਾਵਤਿਆ ਰੋ ਵੇ ਦੀ ਰਟੋਲ ਰਾ ਪਾਸ ਸਾਰ ਦੇ ਚਾ ਤਾ ਬਦਾ ਖਬਰ ਕੋਮ ਚਾ ਦੇ ਕਰਨੇ ਕੋ ਟਰਨੇ ਕੋ ਜੇਨੀ ਕੋ ਦਾ ਟੋਲ ਸਹਾਵਤਿਆ ਨਾ ਦਾ ਖੋ ਬਕੜੇ ਰਸਿਆ ਬਸ ਤੱਕ ਬਦਾ ਸ ਚੱਲੇ ਕਨਾ ਯੋ ਕਰਨੇ ਕੋ ਵਾਇ ਐਂਦੀ ਪਾਰਿਓ ਸਰਜ਼ੜ ਬੀ ਆਉ ਟਿਕਟਾਕ ਕੋ ਕਰਾ ਛਿਲੇ ਗੋ ਪਦੀ ਟਿਕਟਾਕ ਕੇ ਮਖ ਖਿਲਾ ਸਮਾ ਔਰ ਚਾ ਬੀ ਦੇ ਮਾਂ ਸਰ ਮਾਂ ਬੰਪ ਕਰਾ ਵਾਲੇ ਕੁਛ ਸੋ ਕਮਾ ਬਿਆ ਬਸ ਤੱਕ ਹਾਜ਼ਰ ਟਿਕਟਾਕ ਖਰਾ ਆਹਜ਼ਰ ਰਸਤਾ ਅਲੇ ਰਸ਼ ਜਿਸ ਜਿਸ ਜਗੇ ਦਾ ਰੈਡੀ ਕਿ ਸ਼ਾਬਾ ਮੋਬਾਈਲ ਆ ਬੈਨ ਕਰ ਦਿੱਤਾ ਹਗਾ ਰੈਡੀ ਸ਼ੇ ਸ਼ਾਬਾ ਐਕਸ਼ਨ سلام علیکم شاہ خلیا یار بس دکھ رہا بس دھرا لم رہا تھے پٹو تھے تیری ہنس گئے مڑا بس سکے زور یار میں رایا چھ میرا شا مڑا دن اسمل یار لوشا چھ میں خوشحال ہو خوشی پاری ولی سچ دی ولی سری دا سچ دی دا پاریو دا او دا زما تروڑ دا دا انسان دی نو تا دا زنا ورخ کاری خو انسان دی کنا دا س قدرت زار شم ها بڑا خبر خو اصل کی دا پین پینیرا د دې پلار چې کوم پین پینې کړو دا غوته تلې اصل کې دا بیا داسې چلو شو چې انګريزانو ډیره زیاته تنګه کوي ټیکټاک او ټیکټاک نو دی وی ماته رنګو کومه پاکستان ته بوزا نو ما راوسته مې سره شه د خپل پاکستاني نسمن داخل خپل مخ لري ونی دي نو دوی خو نه لدی خو د غل اغشت لري بس په سره تړلې لري نور خو نشم بلی پیچ می اسې خبره تا کومه ما ماستر شپږ وو د چرګو اگې دي کنه او زمونږه ونديانو کرم سي دي 70 وړه
دا په هغه کې نو بچي بو کې نو دا تا کاشکار تر کاشکار دا دې ست ته وګوره دا ټیک ټاک کوما دا چرګ نه را شغلې سره خلاص دا ټیک ټاک کرا دا خزه بس خبره کوي سې دې دا څه کار شغلې ترش تا خو شاو چې څه کې هغه شار دې کتابي کې دا دې کنه هاو چې ګوره کوم قدر را څنګه څه پتا خ په کې ما وي دي سره تری بندي دی یاده باندې او بلتا ټیک ټاک کرا دا ما چې دا درکو مړو دل په کوم خل پر ازي ټیک ټاک پر سر کې دي سره او پیسې غانه بدل ک او دا لدرو کروڑ بنگلې باندې د پاتې دا لسو وی نو زما پتا پېدو شي زکه چروس تر وزه مخ خوري کنه نو خو دې شتره شګولي پلارم زمنګ هم یار کنه خبره ته وځه کا چې څه زمنم کوي ګوره کاکا جی زه پتا خپه کېږم دا پینپینې زما ترور ده زیم چې زاد تاله درکمه چې رانیستی دی غوسه شي دا ستا ترور ده او بس خبرې پرې ده کنه ته ځان ته وګوره وغیته وګوره دا غدیاري پینپینې نه را خاره وې مې کنه تاسو دا څه کار دی چې غوډي پسې وګوره پینځه جیره مهر هاو سمکا هاو او سلور ټول کالې وته غم مکه وسړې پینځه ټولې بابا شي بس او پاریو اله پاریو شو دې څه کې اے سره خلاص کې شنه ته څنګه دی دا ته دی قران کې نه تر شو ته سر مخ سر ټیک ټاک کې په 2000 روپۍ به تنه په ځای کې شي په 2000 روپۍ اوس بل چانه مو ته ست وره نه کا زه سره چې روټه خو دا څه کار دی ما چې پاره وته ما په ټیک ټاک کړو چو دا بدا ټول پاره پاره یا دا پاره یو ځای روټه لزو حاضر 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 روټه کړو حاضر به باقي خبره بل تکو زه تم مخ ته کانت زه کې ول نور د فیسبوک په شان ته یو نوی اپ دی چې تاسو ډیر په اسانه استعمالول شئ په دې باندې تاسو خپل ویډیوګانې او تصویران هم شیر کولای شئ دې فیچرز دغه دي چې تاسو په دې باندې خپل سټوري او دغه شان ته په میسنجر باندې اډیو ویډیو کال هم کولای شئ په ول نور کې تاسو خپل ویډیوګانې هم سیو کولای شئ او دې نه علاوه تاسو د ول نور کې خپل پیج جوړ کې او زیات نه زیات لایکس تر لاسه کې ول نور سیکورٹی هم پورا خیال ساتي نو هوسه ډاونلوډ کې د ویډیو په ډیسکریپشن کې د هغه لینک موجود دی شګولیا او چرې دا ستا مور جوړ شګنا ما په خپل لاس کې را دا مور په تاسو خندا کوي او دا مور به داسې را یار شګولې دا ما خبره خوره کنه بس کاری کې ډیر زره ویم چې سونه ټیک ټاک کړی کنه دا پر بس راځو په 70 روپۍ سی پر لرولي او مړه زه خو مې دې کې کې ورکا بورې وړا کې بورې سپین خندا پیدا ار چې وړو ټیک ټاک ما او یا پاری دا په دایو پیدا پکې چې خو کنه بل کې پیسې به خړی ری وو کنه وای ډایرک پاریو ته بزی راځه راځه خدای پاک نو مور پلوم ته وینده دا تاسو خپل مور ده خو میرانا مور دی راکنه ها زه حیران پدې چې تاسو ترور څنګه تاسو خاندان لکه دونه بدرنګ نه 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 دا پین دینار زمو په نیپال کې چکه ماو کنه زما تر ته خزه کوي واه چې کوزر لاس کې اور ازا کنه یې خو څه بلا زړیا تشتې ته کنه ازه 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 دونه خوش قسمت یا کړه یو مینارول مې وشي پخکې وي خوستا پکې سی برا پوری کې نو ما دا خپل ته کم نه کنه مینارول زیات خیال ساتي ما دې تی پکې ما دې مور وي وی چې توش وي کنه دا پیسې مې باندې دا کنه باران نه وري دي ما نه الله پاک سره وا شراولا وای دا جی ګولا ایر شه ګولیا زما درمان دي چې موږ دا کوم دوستي دا ما ستا کنه دا زه پرشته کې بدلم چې بس دا ستا دې پلان ورکو امينه نو دې سپکه خبره نه ده نو ولې سپکه خبره ده خدای بندا دا چې را د ماره دې ترو پسې تیس دې کې تم ته ویوایا دو بنگلو بس هيا ته باد ګرګی نه تیس ایو پیسکس کرا بس دې ته مونته قبول نه دا وایي بل پښه ولې کې وایي پاری دې ته رجو انا فرښه پین بینه تاسو پرې کړو نه نه خیر مونږ ولې ماله نه خیر مونږ نه خراب نو خان نه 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 کوي خو تاسو دمو وایي پرې خوره خزه کاکاجي کاکاجي
نه بس خورا خورا نه نه کنن داشت این دون ارمول چچ کوگه نه پتا جایده بود نه ارمول درائی فروت دی ده اکسکیوز می ده یوز کوگه نه پتا لگی پتا لگی وای جی کاغا جی نبز ما د استاري شګوري زوي سم دا دې چکوا دا دې ارت سي دا کې دا غري شدا بخري دا پاريو مړو ما دا پلو ما ته وي چې ستا کار مو شو هاه ټاک بم دا په خرته دی مړه رات او رات پسته شه او یو خبره دا چې وردا دا کونو په دې کا مخ ته په پس پنځه جوړ وزم کا او دا سي بدري ټوري کوي یو یو کلی سلاي و ما ار سب دې کو یو خبره ته کوم غوي زمون په دې محله کې دوه ټک ټاک کران دي راضي با او ټک ټاک و جوړي دا وګورئ کار کې دین کار وکړ مارې نه ملي څو سره پوکه ما کوي روپې کنه دا پاریو دا دانو ما ولا ولي پاریو کې په دري سونه پورې را ارې ګل نه څنګه څه کولې دا خو بس کسه ویا مانو دا یا د پمبا غلاندې دا غلي سړي په دې خو داس کې دا نو دا پاریو ته کوم دا که شانې انګل منګل سي کنه لا یا سپین خاطه ما څه خبر ها دا څه کار دي شګولې او کاکا جی چې دیل بډې وخت نو ورکوي نه کې په کار کې شری دي ټیم دی وکم دا شیطان ظالم نه را وشي او باقي بلد نه او دا خدا کنه له کړي دا زور بم نه ورکوي به دا غزور زخم تازه شي څه زخم وای تاسو چې واپس هم کړی خدای را ټندرا پوز روکا کا هو ما چی دیو او بل پکې تری و راغې زخم زما خو نو خزه خبر پرې دې پینځه جر بس مکا او پینځه تولې کاری درې ورځې پس راځي زمنګ غنې هغه بنگلا چې چانه دې تاسو کو چې دا سپین خان کوم ځای دی یار سپین خان یا چې دې کې بار د بار ولاړې زو خزه بنگلا لو زه په هغه زه خوشاله دا دې سپین کوڅه چې مړه ته دې بلار سلیټ ور کړی سر باندې مړه دې دا مور نه کوي یار کو ګوشتو دې بس په کې بار یو را یا ما خان کوم دا وزا دا غړې وزا الله به خیر وځه ما ته پته و چې په زولوالي دې والي وزا خیر زه باندې خبرې چې خان شه مړه زیر ورا خانه ما دا پاریو ټیک نه و ما ته سترګ مرګ وایله هلو بدر نه دا دې بي خبونه ته وسه چوکا اوسې مور جوړيږي دې را بي حيا مور بمینو بس کې بنو یا بس ته کوم کو دا دا ورګه شه رات اوازو کنه یا کچې دې ما دې خصوص کې خماته نه ها ما دې خړیا بډې ښکارا بډه کار دا ته وځي چې وای ام دادا داس خلک مکتب خنق کار خو دي سیره کار کار شو کنه لکه ټیم ته چې مې واچول او غم سوزې دي یره چې په دې خو دي ول کړه دا ښه دار دي نیولې یو خو ستاره لکه خبر زیاتی دا سړیا دا وځه ما کا عادت تکي دا دی واچو ها دی واچو خارګ دا د چنګل یار کوځي یا دا رخصه تو بیا تستې زکه اې تستې زکه اوس په خانه دار ته وای غپلارار خو د اوسه پرانه له ام سپین خانوم دا زمي و ته خونې اوس پراشي کنه پتا څه غار کړه ته ته پته نه دیږي هغه جوړ روان دی دان ریډي کړه سلام علیکم وعلیکم السلام وعلیکم السلام سیګه کاګه جی خیر خیر دې چاګولې په خیر کونډمات پیاله خو درولې دا خبرې دې مکوه دونی سات دې سری پیسې بکې کارین جوړ نکو او بچې مونږ بوزو خبره وره خبره وره ولې دا چته کې سده دغه خیرات ته چې دا بوزو تاسو کار ورو ما تاسو ویل ما ته پینځه جوړ پته نن دا کې د سات کې ها دا خوده زالمه کول به دوکم کنه ولې ما تاسو دونه دې بوله پیدا کو کنه یو دو پټه بس کملش ور خخه به کو دا پته ولې سکی دا خبره مې پیدا تیسې کې راول په پینو پانا انداواله ځکه اته درځه خنداواله بس بس چې مو کنه وره په کار کې ډیر وخت نور کې شیطان لري دا ډې څنګه دې تاجی په کار راغو زه دې کلم کار وایلی کنه مې سنا سنا دې راشي ها راشه خو ته دیږي یو یار خو د سخت کو ورګه یو پکې وکم دا یو د سخت نماز ها غبل مکو دا دریم بازار ته کې ها دریم متو کا راشه دا دریم تو کا ورګه راکا تو زمانہ پټیږي ویم زمين د مشرانو غمتل دی وی ګرځه ګرځه غیر بشي په ګوتورالي راکا دی خو وګه کا واسکته دا دې سبب به کې نو صد پټلي خان دی جوړ شو د اوخره دا دی اوخره اوخره برستای وګه چشمه دا باندې چشمه دا له ناکړه کا تا ور کړی دا اس اوخره ها ها پرسمه کو زما دا ته دا سمه ملګا او دې سړی دا ارسو دی وسته را شه غو ته دی ګم د خدای مسلمان د دې کلی خانم خان نو ته خدای یو انګلم خان نخکارې مړه خان نخکارم او مړه ته ګور وګدو مړه می دا نو مړه خدای ما د ادم دې دی فری د خدای مسلمان ما سره خبرې کوه ما سره ها نو دا ته دا سمه ملګا دا ولی دا زما قرضدار دې شپې ته 200 روپې می خدای دوکه باز دې څنګه دوکه کوو
یره جی خبر ته پوښتنه کوم کنه دا خو ته اسدیت باندې معلوم کړي غټ بدنام ودو کا بادي دا سو کیو دا س شي دی دو ویم دا زمين د کلی ګل پرو دا او مشهور پلی ونه دا او خو بیا مې نه منینو دا وګورم وای دا ما پاریو